رحمت دی ٹھنڈی ہوا چلا دیتی ہے تے میں چاہنا قرآن دیا کچھ ایتاں بھی سنا دیا، سنو گے نا؟ حافظ صاحب نے عنوان میرے ذمے لگا دیتا ہجرت رسول دا، ویسے تو اج میں دھوڑ پٹ رہی سی ٹوکے دی، اصل میرے آن تو پہلا سپیکر کا وضو ٹوٹ گیا ہونا جی، سانو ویخ کے تو حکمران جڑے نے وہ نہیں کھلوندے، سپیکر کتنے تھی زندگی دی دعا کریا کرو۔ آ جڑے مولوی بھڑکتے پھرتے نا برساتی تمہیں پتا انہوں میں چنگی طرح سانب لینا ہونا، انشاءاللہ سانبا گا انہوں، بولو سانبا گا انہوں انشاءاللہ۔ آواز آندی اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین۔ اللہ میرے قائد دی قبر تے کروڑ رحمتہ نازل فرما۔ ایک تے گل اے آئے تو ادو پڑھی کہ جدو قاتلانہ حملے دے بعد آ کے 2.5-3 مہینے دے بعد خطبہ جمعہ پڑھایا، اے آیت پڑھی تے دسیا ہے کہ اے حملے اے قاتلانہ اے جان دے دشمن اور توحید دے دشمن اج نویں نہیں کوئی، اے تے بڑے پرانے لگے آ رہے ہیں۔ اور لوگوں ایتھے دشمنیاں صرف جائیداد دی تقسیم تے نہیں پیندیاں، دشمنیاں رشتے لین دین تو صرف نہیں پیندیاں، دشمنیاں صرف چدراہٹاں تو نہیں پیندیاں، دشمنیاں ممبریاں تو صرف نہیں پیندیاں۔ ایس کتاب دے اتارن والے دی قسم خالص اللہ دی توحید دی دعوت دین والا آمینہ دا لال بھی ہوئے لوگ وہ دی جان دے بھی دشمن بن جاندے نے، او دے خون دے پیاسے بن جاندے نے۔ ایمان نہ جواب دے آجے اور قرآن سن کے سبحان اللہ گج وج کے تسا کہنا، آقا دا نام پاک سن کے جنہ پیار محبت تڑپ کے درود پاک پڑھنا اور تسا مینو دسنا اور میرے آقا نالوں میٹھی زبان کائنات وچ کسے دی ہو سکتی ہے؟ اجے سارے نہیں بولے۔ آقا دی گل نالوں سچی گل کسے دی ہو سکتی ہے؟ آ ویکھو ہاں ذرا جگاں دے پیر علیہ السلام اللہ دے حکم نہ اور بولو کیوے، سارے بولو کیوے، اللہ دے حکم نہ کی آواز آئی؟ مولا فرماندے نے یا ایھا المدثر، جیڑا گونگا انہیں تے نہیں بولنا، تے جیڑا قرآن سن کے سبحان اللہ نہ آکھے سویر نو گنگا ہو گیا تے چاچا جی ساڈا بس کوئی نہیں۔ اللہ اللہ یا ایھا المدثر قم فانذر
وَرَبَّكَ فَكَبِّرْ وَرَبَّكَ فَكَبِّرْ وَثِيَابَكَ فَطَهِّرْ وَالرُّجْزَ فَاهْجُرْ وَلَا تَمْنُنْ تَسْتَكْثِرْ وَلِرَبِّكَ فَاصْبِرْ. سبحان اللہ. محبوبہ اٹھ کھڑو، چادر والی اٹھ کھڑو. وَرَبَّكَ فَكَبِّرْ، اپنے رب دا نعرہ بلند کر دے. اللہ اکبر دا نعرہ مار دے. دس دے دنیا نو کہ سب تو بڑا اور دنیا دی اندر حقیقی کوئی الہ مشکل کشا حاجت روا بگڑیاں بنان والا وہ صرف اللہ او دی علاوہ دجا کوئی نہیں. میرے آقا نے اے جدو گل سنی اللہ میں شروع کتوں کرا فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. اپنے قریبیاں تو شروع ہو جا، اپنے قریبیاں تو رشتہ داراں تو عزیز و اقارب تو تے اس وقت دے رواج دے مطابق اللہ تانوں بیت اللہ دی تے مسجد نبی دی حاضری نصیب فرمائے. جیڑا تے کتاب و سنت سنن واسطے آیا ذرا میرے ول توجہ رکھے بھائیو. خدا را اے وقت قسمتاں نہ ملدے نے، پتہ نہیں دوبارہ کٹھے ہوئیے تے کیڑا ہووے یا نہ ہووے، لیکن قرآن پڑھ کے کہہ رہے ہیں اس وقت تہاڈی مجلس وچ رب دے فرشتے بیٹھے نے اور تہاڈے واسطے بخشش دی دعا کر رہے ہیں. تو تسی کم از کم کتاب و سنت نال اپنے پیار محبت دا ثبوت دیو. آقا کو ہے صفات چڑھے، بولو کتھے کو ہے صفات. حاجیاں نو پتہ ہے اج بھی وہ جگہ اوویں موجود ہے تے میرے آقا نے رواج دے مطابق آکھیا فلاں بھی آئے فلاں بھی آئے فلاں بھی آئے فلاں بھی آئے. جب وہ سارے ہی آ گئے نا تو آپ جی گل سن والی آقا نے سب تو پہلے جیڑی گل کی آپ فرماندے نے اے مکے والے ہو لقد لبثت فیکم عمر من قبلی، میں تواڈے تے کچھ وقت گزاریا. کنا؟ ایک دن نہیں، ہفتہ نہیں، مہینہ نہیں، سال نہیں، 10 سال 20 سال 30 سال نہیں، 40 سال دا. بولو ایک باری پھر ذرا اور جا ٹنکے دی چوٹ کہنا اے دعوی وہابیاں دے پیر دی علاوہ اور کوئی کر ہی نہیں سکدا. اج زرداری نو پوچھو وہ آکھے گا جدن دا آیا کدی سچ بھی سنیا جے. تے میرے آقا آمدے میں حال وجدتمونی صادقاً او کاذبا. اور مکے والے او دسو کدی جھوٹ بھی سنیا جے؟ سارے آندے میں ما جربنا کا الا صدقاً امینا. اے محمد
صلی اللہ علیہ وسلم اساں 40 سال وچ تینوں سچا دیانتدار امانتدار امین تینوں اساں پایا تے آقا آندے نے پھر کہہ دیو ہاں لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ آقا نے جب اینی گل کیتی اپنا ہی اٹھ پیا، انہیں دشمنی شروع کیتی، ویلا گزردا گیا، ایام گزردے گئے، 1 سال نہیں، 2 سال نہیں، 5 سال نہیں، 10 سال نہیں، 12 سال نہیں، 13واں سال آندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے سونیا جی رب جی کی آرڈر فرمایا ہن تہاڈا ایتھے رہنا ٹھیک نہیں رہ گیا، مناسب نہیں رہنا۔ اللہ جی کی گل بنی؟ فرمایا اے ساڈیاں مرضیاں، اسی جیڑا فیصلہ کر لے آئے اساں تانوں ایتھے نہیں رہن دینا۔ کی ہو گیا؟ باہر کوئی نئی کوئی چیز آ گئی ہے؟ انا للہ و انا الیہ، اے کون سی ساتھ دے دودھ پینے مجنو پتر ہی سونے مکہ چھڈ دے تے تانوں پتہ ہے جتھے بندہ جمیا پلیا ہووے، بچپن لڑکپن جوانی گزاری ہووے، او جگہ چھڈنیاں بڑیاں مشکل ہوندیاں نے۔ اللہ کی گل بن گئی؟ آواز آئی وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ۔ سونے مجلس اپنی پارلیمنٹ جیڑی ہے اودے وچ طے کر لیا، لدے والے والی ذرا گل نوٹ کر لئی، یزدانی جیڑی گل کرن لگے حوالہ غلط ہوئے تا زندگی اسٹیج تے نہیں آواں گا۔ کئیاں نوں یاراں نال بڑا پیار ہے، کئیاں نوں یاراں نال بڑا پیار ہے، اور جیڑی پارلیمنٹ جیڑا اجلاس ہویا اودے وچ بھی 11 سردار آئے، کنے 11 کادے واسطے؟ ایک اللہ دی یکتائی دا اعلان کرن والے نو مٹان واسطے، اور جیڑا اے غیر اللہ دی نفی کردا ہے اودے قتل دے منصوبے واسطے، انہوں قید کرنے واسطے۔ ایویں نہ گھبرا جایا کرو، یہ تے ازل تو حق و باطل کا مارکا جیڑا چلتا آ رہی ہے، قیامت کے بعد تک چلنا، ادھر کفر ہے ادھر اسلام ہے۔ ہاں ہاں اللہ جی کی گل فرمایا، اینا مشورہ کیتا، تدبیراں کیتیاں، اجلاس بنیا تے وچ انہاں دے ابو جال بھی بیٹھا، ابلیس بھی ایک علاقے دا سردار بن کے بیٹھا، یعنی اسپیکر بن کے بیٹھا۔ باقی پارلیمنٹ ہاں بھائی بول، ایک اندالی یثبتوک، اور لدے والے ہو جاگ دے ہو آکے علی یثبتوک، ایک اندہ میری رائے اے محمد نو قید کر دے ہو۔ اللہ اکبر۔
ابو جہل آندا مینوں اختلاف ہے، کیوں؟ آندا ہوئے ایدی زبان اتنی میٹھی ہے، انہیں جیل وچ رہ کے بھی تبلیغ کرن تو باز آنا۔ ہن میں جدو گیا نا 6-7 حافظ میرے نال سال، الحمدللہ میں 6 جمعے پڑھا کے آیا، اور ایک عیسائی کلمہ پڑھ کے مسلمان بھی ہو گیا، الحمدللہ۔ اور اہل حدیث جاندا تے کتاب و سنت واسطے جاندا ہے، تے ربا سانو کتاب و سنت واسطے ہی رکھی، ہولی آندی ہو ہوا لگ گئی جی ٹھنڈی، اللہ توحید و سنت واسطے ہی رکھی۔ چلے تے گئے اسی ہن جنیاں بار کا اونے حافظ مسلے انہاں سانو دے دیتے۔ ایتھے ایک مولانا امام غیب صاحب کتنے گئے ہیں زاہد ناگرمی صاحب، وہ آخر جی ایک مولوی انہاں وچ سی، وہ 4 راکٹ تے 4 کلاشنا ایک موٹر سائیکل لے کے بھج گیا۔ میں کیا بندہ سی کہ جن سی وہ؟ میں کیا اللہ یہ تے کوئی نہ، باقی اسی 7 چلے گئے، مسلے انہاں سانو دے دیتے۔ جدو اسی آخیا اللہ اکبر سبحان اللہ، تو پتا کی آخر خدا کی قسم کہ لٹاں انہاں رکھیاں کہ تمہیں پتا نا جی بیبیاں فیشن کر دیا نے، یہاں مولیاں بھی کپڑے کے رنگ رکھے نے اتریا نے، کسی نے مالٹے رنگ دا، کسی نے انابی رنگ دا، کسی نے کلیجی رنگ دا، کسی نے چٹے رنگ دا، کسی نے جناب ہرے رنگ دا، کسی نے آسمانی رنگ دا، پتہ نہیں کی نویں نویں۔ اچھا وہ جناب جنہیں میں پڑھان لگ پیا تے مولویاں نو اپنی بھول گئی، ساڈی پی گئی، کیونکہ جہاں سلاطا ہون، جہاں ناتا ہون، جہے کام وہ کرتے سن اونٹ پٹان، وہ سارے بند۔ جمعہ بھی میں پڑھانا، وہ جہے باہر آنا نہ کر مولوی صاحب مہمان آئے اینا جمعہ پڑھانا ہے اتنے۔ میں کیا اللہ تیری قدرت، سنت یوسفی ادا ہو رہی ہے، سبحان اللہ، خدا دی قسم۔ اور لوگ پتہ نہیں کی کچھ کر کے جیل سے جا کے منہ چھپان دے میں، اور اسی جیل میں جا کے بھی ڈنکے دی چوٹ رب دا قرآن سنانے۔ آخر تسی جاؤ جنی دیر حافظ علی نے تہاڈا ایتھے داخلہ بند، انہوں مولویاں پتا کی شروع کر دیتا، اللہ یزدانی صاحب دی ضمانت ہو جائے، اللہ انہوں چھیتی لے جائے اتھوں، اللہ انہوں دے بچیاں نال ملا دے، اللہ انہوں دی باہر بڑی لوڑ، میں کہ انہوں دی اندر بڑی لوڑ، کلیا کرو سانو۔ ابھی پیو دے ہوئے تے قنوت نازلہ پڑھ پڑھ کے تہاڈیاں منجیاں پٹھیاں کرنی انشاءاللہ انشاءاللہ۔ اے بھابی بھابی نہیں، جڑا گزر کے جائے تے لوگاں نوں پتہ نہ لگے۔ آلو بننے چھڑ دیو، گوبھی چ بھی، گاجراں چ بھی، مٹراں چ بھی ہے، دال چ بھی، ہر چیز سے۔ میں کھٹکتا ہوں دل یزداں میں کاٹے کی طرح، اور تو فقط ملا۔ اللہ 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 اللہ، یہ اسلام نہیں پھیلیا۔ سن ذرا سن سونیا، انہاں تیرے واسطے منصوبہ بنا لیا کہ تینوں قید کر دیتا جائے۔ یہ آندا مینوں اختلاف ہے، کیوں؟
آندا اے دے یار نے وفادار میں سبحان اللہ اوے انہاں اینو جیل وچ بھی رہن دینا بولو تے صحیح اینا جیل وچ بھی رہن دینا نہیں رہن دینا جیلاں توڑ دین گے جیل چو کڈ کے لے جان گے پھر کی کریے او یخرجو گا اینو ملک بدر کر دیتا جائے اونٹ لے آندا جائے اودے تے بن کے رسیاں دے نال اونٹ نو چھڑیاں مار کے دوڑا دیتا جائے اونٹ آپ ہی لے کے کسے ملک وچ ٹر جائے گا یا راہ چ ڈگ کے مر جائے گا نعوذ باللہ یا کسے ملک وچ ٹر جائے گا ابو جہل آندا مینوں اختلاف ہے اے تینوں کیوں اختلاف ہے آندا اے دی آواز وچ اتنی تاثیر ہے جتنے بھی جائے گا قرآن سنائے گا تے اپنے ہی بنا لے گا جتنے بھی جائے گا قرآن بولو لیسبتوکا او یقتلوکا او یخرجوکا وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے جی قید بھی نہیں کرنا اینو شہر بدر بھی نہیں کرنا تے پھر کی کرنا ابو جہل آندا میری رائے وے کہ اینو قتل کر دیتا جائے توبہ اللہ میری توبہ منوس الوجہ آندا اینو قتل کر دیتا جائے اینو قید وچ بھی نہ رکھیا جائے شہروں بھی اینو نہ کڈیا جائے انہیں یہ شہروں باہر جانا ہے پھر بھی انہیں ساڈے تے حملہ آوری ہونا ہے جے شہر وچ رہنا ہے پھر بھی یہ دی قدر و قیمت ودنی ہے ایدا ہی کوئی کم ایدا نہ ہی مٹا دیتا جائے اینو قتل ہی کر دیتا جائے تے شیطان اٹھ کے آندا واہ پترا کام دی گل تے تو کیتی ہے نا گل تو کیتی ہے اینو قتل ہی کر دیو تے تا سکون ہوئے گا اور ویکھیا قتل کرنے والے کون اور کتاب و سنت تو قتل ہونے والے کون ارادے کرنے والے کون اور جڑے ارادیاں دی زد چاڑ والے کون جی انج کرو 100 قبیلے دا جڑا ایک ایک فرد تلوار لے کے آ جائے تے کراؤ کر لے تاکہ یک بار حملہ کیتا جائے گا تے خون جیڑا 100 قبیلے تے پہ جائے گا تے محمد یارانو ہر کسے نہ لڑنا سوکھا نہیں ہوئے گا واہ میرے اللہ تیریاں عظمتاں تو صدقے قربان جاواں اللہ جی کی گل فرمایا سونیا اٹھ پا اللہ جی میں اٹھ پہ آواں فرمایا سورہ یاسین پڑھنی شروع کر دے بسم اللہ الرحمن الرحیم یاسین میں دیکھنا کنوں پیار ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر
قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم گل ذرا قرآن وال دھیان کریا جے وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فأغشیناہم فہم لا یبصرون سونیا سورہ یاسین پڑھدا جا اپنے ہاتھ وچ ایک مٹھی مٹی دی للا انہاں ول سٹ دے اللہ میں سٹاں گا دو چار دیاں اکھاں چ پین گیاں فرمایا سٹنا کم تیرا انہاں نو انیا کرنا کم میرا پھر کہو ذرا انہوں انیا کرنا کم تے اہل حدیث تیرے مسلک دی صداقت ایتھے بھی گونجن لگی آ نبی کولو ننگیا نبی کولو ننگیا پیارے علی رضی اللہ تعالی عنہ لے اے میرا پیر تو اپنے پیر ویکھ لے ایویں دا کام ہوندا نہ جلی رہندی نہ کلی رہندی تے میرا نبی آکھیا پیارے علی انہاں دیاں امانتاں نے تے واپس کر کے مگر آ جائیں امانتاں واپس کر کے آ جائیں اللہ مکے والیاں دیاں مانگتا علی کول تے تیری امانت فرمایا گھبران دی لوڑ نہیں ہو میرے صدیق کول او میرے صدیق کول امجد فاروق ہے کہ چلا گیا اللہ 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 دی امانت صدیق کول آخیا علی میری چادر لے کے سو جا چادر اچھا باپ نو خطرہ ہوئے باہر تے پتر ہون دو ایک چھوٹا تے ایک وڈا باپ کنو باہر لے کے نکلے گا بولو سارے بولو باپ آگے گا او چھوٹے آ پترا تو اندر جا کے سو جا او وڈیا تو میرے نال باہر نکلے آ اے علی تو چادر لا کے اندر جا کے سو جا اے ابو بکر تو میرے نال باہر نکلے آ اور دشمنوں کو نال کھڑ دے تے میرے آقا نکلے تے اونا دے وچوں نکلے مشرکاں نو نظر اوتھے کول کھلوتے یا نظر نہ آیا پاکستان تے انڈیا کی نہیں ہوندا نہیں سمجھے اگلے دن سمجھو گے نبی کولو ننگیا تے مشرکاں نو نظر تے پاکستان چ نظر آندا پھر تے اللہ
اللہ تینو سچا مسلک ال حدیث نصیب فرمائے۔ تے میرے آقا ٹردے جا رہے پیندے سب ایتھے نیڑے آ جاؤ ذرا، میرے آقا ٹردے جا رہے نے تے کعبے وال نظر پہ گئی، اللہ اللہ، تے کعبے وال جدو نظر پئی تے میرے آقا دیاں اکھاں ڈل پیاں، دل پھس گیا، دل نرم ہو گیا، او بچپنا یاد آ گیا، تے اوتھے کھیلنا یاد آ گیا، اوتھے اما حلیمہ دے کول نال آنا جانا یاد آ گیا، چاچیاں دیاں محبتاں یاد آ گئیاں، اے محلہ جتھے رہے اے یاد آ گیا، تے کعبے وال مڑ مڑ پہ ویندے نے، تے بابا جی فرماندے نے مڑ مڑ پہ ویکھن نال ہنجو نے کیریاں، مڑ مڑ پہ ویکھن نال ہنجو نے کیریاں، اللہ نے چک لئیاں اتھوں رزق دیاں ٹھیریاں، او کعبۃ اللہ مڑ مڑ پہ ویکھن نال ہنجو نے کیریاں، اللہ نے چک لئیاں اتھوں رزق دیاں ٹھیریاں، کرساں زیر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ہے بات تقدیر دی، چوک وسندی ڈٹی، تے بابا جی کی فرماندے نے گل بڑی پیاری کر گئے، آقا کی آندے نے کعبے وال مڑ کے آندے نے، او کعبہ چاندا سی دل تھے پڑھدا نمازاں میں، چاندا سی دل تھے پڑھدا نمازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پاک خدا دے اگے کردا نیک نیازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسندی ڈٹی، تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا کیڑیاں گلاں دل نو لا لیاں جے، آقا آؤ نہ ٹرو، آقا آؤ نہ چلو، ابو بکر کوئی سواری لے کے آیا ہے، نہیں محبوبہ جے سواری دی لوڑ پائے گی ابو بکر سواری بن جائے گا، تسی کندھیاں تے سوار ہو جایا جے، اور ایس کتاب دی اترن والے دی قسم میں تے اپنی گناہگار اکھاں نہ تک کے آیا ویکھ کے آیا، ہن تے پھر بھی حکومت نے جڑا پہاڑ کٹ کٹ کے سیڑھیاں بنا دیتیاں، ادوں تے سیڑھیاں کوئی نہیں، نامو نشان بھی کوئی نہیں، دو چار دوست سیال کوٹ دے میرے نال سا، اسا جتیاں لا کے ہاتھ کے پھڑ لیاں، آکھیا پہنچنا ضرور ہے، ویکھنا ہے او جگہ جتھے 3 دن تے 3 راتاں آمینہ دلال تے نبی دا یار رہ کے گیا ہے، 3 میل اونچی پہاڑی ہے، اللہ اللہ تے میرے صدیق نے کندھیاں تے چکیا، اور جگہ ایویں دی کہ کئی دفعہ ایک بندہ بڑی مشکل اگے گزر کے اگے جا کے چٹان نو ہاتھ پا کے دوسرا ہاتھ انہوں پھڑا کے پھر انہوں نال اگلی طرف لے جاندا ہے کہ اللہ تیرا صدیق ہنیری رات تے نبی نو موڈیاں تے چک کے اینی بلند و بالا جگہ تے پہنچیا، اور کیویں سور پہاڑ تے چڑھدا سی، جیڑا صدیق دا یار ہے ذرا نعرہ مار کے جواب دے ذرا،
نبی کا ہم صدر، نبی کا ہم صدر، صحابہ، صدیق اکبر، فاروق اعظم، عثمان ذوالنورین، اور کیویں سور پہاڑ تے چڑھدا سی، کیویں سور پہاڑ تے چڑھدا سی، الحمد خدا دی پڑھدا سی، گئیاں پھٹ پیراں دیاں تلیاں نے، گئیاں پھٹ پیراں دیاں تلیاں نے، اسوار دیاں کیا باتاں نے۔ گل ذرا سن والی جے، ذرا نکھےڑا بھی کردے جایا جے، ادھر میرا پیارا علی چادر لے کے سو گیا، ادھر غار دے بوئے تے پہنچے، تے جیڑے ویکھ کے آئے نے انہاں نوں پتہ ہے انج جھک کے ویکھنا پیندا ہے، تے بندے دیاں آ پنڈلیاں جیڑیاں نے او نظر آوندیاں، جڑا اندر بیٹھا ہوئے گا نا او بھی نظر مارے گا، تے بندے دی آ جڑی جسم دا حصہ پنڈلیاں والا نظر آئے گا، تے میرے آقا علیہ السلام آئے، ابو بکر صدیق عرض کر دے میں یا نبی اللہ جی ٹھہر جاؤ نہ ذرا، اے صدیق کی گل سونیا مینوں اندر جان دیو، میں حالات دا تے پہلا پتا کر لواں، اندر کوئی جانور کوئی موزی نہ ہوئے، اپنی چادر لا کے پاڑ پاڑ کے سارے سوراخ بند کیتے، نبی دی چادر علی دے کم آئی، تے صدیق دی چادر نبی دے کم آئی۔ اگلی گل سن ذرا، او جیڑا ایک رات جنوں چادر ملی او عزت والا، تے جنوں چادر والا مل گیا نہیں بولنے، اور تھانوں بچھان دا مقصد ہے کہ کم از کم تسی بولو گے تو یہ بھی بولن گے، اور جنوں چادر ملی او عزت والا، تے جنوں چادر والا ملیا، ایک نو چادر ملی ایک نو چادر والا ملیا، اما عائشہ تیری عظمت تو صدقے جاواں، تینوں چادر بھی ملی تے چادر والا بھی ملیا، کی شان دساں امی عائشہ دی، اور کی شان لگے والے والیا ترا بجا لگ لہاجا، اما عائشہ دی شان سن کے، اور کی شان دساں اما عائشہ دی، جی شان دے وچ قرآن آیا، جی در حق دستے چل چل کے، جی در حق دستے چل چل کے، جبریل بھی کرن سلام آیا، اور ایکھیے رفاقتہ تے میرے صدیق نے ایک دعا کیتی سی، آقا آندے نے ابو بکر کوئی دل دی تمنا ہی تے دس، آندے نے سونے پہلی ہے وے مال میرا ہووے تے اللہ دے راہ وچ صدقہ تسی کردے ہووو، ابو بکر دوجی سونے بیٹی ابو بکر دی ہووے تے بیوی محمد دی ہووے، یہ چلا جی ویکھیا جی
ابو بکر تیسری النظر الی وجہ رسول اللہ، سونے چہرہ تہاڈا ہوئے، اکھاں ابو بکر دیاں ہون تے ہر ویلے ویندا ہی رواں۔ چوہی صاحب جڑی گل دعا کیتی قبول عزت دا ٹائم آیا تے میں کہنا کسے نے نبی نو ویکھیا مکے تے نماز پڑھدیا، کسے نے نبی نو ویکھیا عمرہ کردیا حج کردیا، کسے نے بدر چے، کسے نے احد چے، کسے نے خندق چے، کسے نے خیبر چے، کسے نے تبوک چے، کسے نے حنین چے، کسے نے حدیبیہ چے، کسے نے فتح مکہ والے دن، کسے نے راتی ویکھیا، کسے نے دنے ویکھیا، پر صدقے جاواں ابو بکر تیری عظمت تو جدو تیری واری آئی ابو بکر صدیق نے 3 دن تے 3 راتاں اپنی گود وچ سوا کے تے ویکھیا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا گئے اندر، میرا صدیق انج کر کے ٹیک لا کے بہ گیا، انج چونکڑی ماری ہے تے ریل دی شکل بندی ہے، ریل چ کی کھلدا، بولو بولو قرآن۔ میرا صدیق ریل ہے تے وچ عائشہ دا قرآن کھلیا، تے جنوں رب حسن دتا ہوئے سو جائے معصومیت چ اضافہ ہور ہو جاندا ہے۔ آواز آندی ہوئے گی ابو بکر تو کیا سی؟ سونے چہرہ تیرا ہوئے، اکھاں میریاں ہون، میں ویندا ہی رواں، تے لے صدیق رج رج کے تک لے۔ پھر گل نہ کہہ دیا اور دل کردا ہے سونے ہر ویلے، جنوں پیار ہے نا ذرا او میرے نال مل کے جواب دے وے، دل کردا ہے سونے ہر ویلے۔ اج دے کندا نہ لگے نے نا انج خدا جاوے تکڑے لگے نے۔ بولو بولو تسی بھی بھابیو، بولو گرم ہوو، گرجو گرجو شیرو گرجو۔ سنو ذرا میں کی دس رہا، صدیق آندے نے دل کردا ہے سونے۔ اجے نہیں بولے، جڑا نہ بولے گا میں آکھاں گا ادھروں ہی آیا ادھروں ہی آیا، جنہ دا مکے مدینے داخلہ بندے ادھروں آیا، جڑا نہیں بولدا دل کردا ہے سونے ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رہواں۔ ایسے ہر ویلے کول بھی رکھتے ہیں کہ لمبے چلنے بھی جلتے گنڈیاں رنڈا طرح پیڑیاں آتا پہ آنے ایک قسم تے نہ کھلون والی طرح کدی او بھی میرا او بھی میرا او بھی میرا اوتے بیٹھ اوتے بیٹھ اوتے بیٹھ اور سونا جدوں دا ساڈے دل وچ آمنہ دے لال دی محبت آ گئی ہے، کعبہ دے رب دی قسم ہے دوجے واسطے جگہ نہیں کوئی نہیں۔ نعرہ تکبیر، سلام مصطفیٰ، شان مصطفیٰ، اپنا کرو سبیر دانی رابرو رحمما ربانی حافظ درم سبیر دانی۔ دل کردا ہے سونے آواز گونجے لگے والے دی فضا وچ کہ اج محبان رسول دا اجتماع ہے، قوالیاں کے بھنگڑے پاؤن والیاں دا نہیں، چمٹے کھڑکان والیاں دا نہیں، نچن ٹپن
سوال آتا نہیں. دل کرتا ہے سونے ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رہواں لولو میرے دیاں بن جان اکھیاں محتاج میں نہ اس اکھ دا رہواں. تے گل اگلی سن والی جے یہ آ گئے نا جدو اندر تے اللہ آندے نے نی مکڑی ہے جی رب جی کی آرڈر چھیتی چھیتی آ کے جالا تن دے کبوتراں دے جوڑے آ کے آنڈے دے دے نی کی کریے اپنی جگہ چھڈ کے بوئے اگے آ جا. مشرق مگر خوراک کڈ دے آ. مشرق چاطر تے بڑے ہوندے نے نا چاپر بڑے ہوندے یہ چاتری اتوں ہی ملی جنہیں چاتری لا کے ساڈے بابے نو جنت چو کڈایا. انہیں بھی چاتری کھیڈی جی گل غلط ہے آخو میں تو قرآن کی گل پیا کر. میں کسی جگہ تقریر کی بعد بندہ مجھے آتا مولوی صاحب تھی آخیا گستاخ رسول وہ حرام دا تھی این بڑی بندے کو آخیا کہ جڑا گستاخ رسول ہے وہ سدا تھی بھی ڈک گئے ہو اس گل تو. میں آخیا گستاخ رسول حرام دا آندا جی تھی مولوی صاحب ایڈی گرم تقریر کر دی تھی. میں کہ میں آخی نہیں آندا تھی آخیا گستاخ رسول. میں کیا اگے آندا حرام دا تو میں کہ تو آپ ہی کہہ دے میں تے تیرے کو سنن دیا. آندا مولوی صاحب اے تسی کیوں کیا حرام دا. میں کیا اللہ کی قسم ہے میں تے کیا ہی نہیں میں تے کیا ہی نہیں. آندا جی پھر ایک ہی کیا. میں کیا میں تے قرآن دی آیت دا ترجمہ کیتا. جا سویرے پڑھ کے دیکھی نون والقلم لتیاں سپارا اتلم بعد ذالک الزنیم. اب جرا نبی دا گستاخ اپنے پیو دا ہی نہیں جڑا نبی دا گستاخ اپنے کر کے بول رہا جڑا کول کھلار کے مسلے تے کھلوے وہ بھی پھر بات قرآن آندا قرآن آندا او تلم بعد ذالک الزنیم. جب تک جیوندا رہاں گا شیخ عابدت تے برستا رہاں گا شیخ دا لک توڑتا رہاں گا بدعتی گردن پھولدا رہاں گا. یہ جڑے لوگ سمجھتے ہیں سانو پوچھن والا کوئی نہیں. ایک مولوی آندا میں جینون ٹوکا منگوایا اور میں کیا آرام دیا ٹوٹیا ایویں کتے نہ اڈ جائی تو ٹوکا نہیں پھرنا. لوگ دوروں برست مار جاندے نے تیری ماں نے نہیں پچھانا اپنا ہی ایک رہ تو گل کر. ایک مولوی اٹھیا گھومن وہ گھومن جی بھابی رامے دے میں حلالے دا تو میں کیا ٹھیک ہے میں کیا ٹھیک ہے تو حلالے دا اتوں پتہ لگا تیری ماں دے قسم دو ختم. میں کیا مولوی اپنے پیو دا
تے پہلا اپنا جین ون ابا دس کے ہاتھ چوک کے مر گئے ہو میں کیا پہلا جین ون پہلے تو کہ دوجے تو تینوں اپنے ابے کا نہیں پتا تے متھا لانا ہے بھابیاں نال متھا لانا ہے بھابیاں نال میں کیا اپنی ماسیاں دے نو پوچھ جڑے سیابیاں نو گالیاں کرتے نے انہاں نو بھی اپنے ابے کا نہیں پتا انہاں نو بھی اپنے پیو کا نہیں پتا کہ تینوں بھی اپنے جینون ابے کا نہیں پتا وہ صحابیاں نو کڈتے نے تو وابیاں نو کڈ رہا ساڈا تعلق صحابیاں نال تیرا تعلق کھولا نال تے میرے آقا علیہ الصلوۃ والسلام تھکتے نہیں گئے ہاتھ کھڑے کرو اور سوتی سوتی کو ماشاءاللہ ماشاءاللہ اللہ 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 ایسے بندے کو کھلوتے نا انج لگتا جی میں مار کے نٹھو جاؤ خدا کا راج تمہیں اللہ مکے مدینے لے جائے اچھا جہاں آقا نو منن والا نہ ہو بہ جائے پولیس والوں تو لا والا والا انہوں کی ڈیوٹی ہے کھلونا ہاں باقی جہاں آقا نو منن والا بہ جائے اللہ اللہ آ جاؤ غار تین دن تین رات رہے کنے مشرق مگر مگر ایک کان کے اندر خورا لگ رہا اندر گئے تو جانا انا ہوا آگو مشرق ہوں مشرق ہوں اکھاں والی بولو مشرق ہوں انا آندا کیوں ابھی نہیں آدھا کام نہ کریا کرو کیوں ساڈا پیو کا تو کر دے ایویں گئے ایویں گئے حضرت خلیل نے بھی آخیا بھی ایویں ہی گئے آخیا بھی آخیا قال لقد كنتم انتم وآباؤكم في ضلال مبين اور تواڈے پیو دادے سارے جہنمی نے میرا خلیل کلا ہو کے ڈریا تائی تے میرا رب آندا سی ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا ولم یک من المشرکین یہ واسطے کئی مولوی آتے ہیں نا یہ بڑا سر پھرے یہ نیڑے نہ لنگے آ جائے یہ کو آواز نہ سنے آ جائے اور جہاں مواحد ہوے توحید پیستا ہوے پاویں کلا ہوے کعبہ دے رب دی قسم شرک تے مشرک کو دے کولوں دبیا نہیں پائے جڑے گول مول ہون گول مول گول وہ بھی سڑے اللہ ہدایت نصیب فرمائے آندا ایتھے ہی آئے دوجا آندا نہیں آندا اچھا ٹھیک ہے آندے نے سنیا آ گئے نے آقا فرماندے نے لا
تحزن ان اللہ معنا. ڈبے والے ایک گل ہور نوٹ کر لو، فکر ہوندا اپنا، غم ہوندا دوجے دا. غم ہوندا اے صدیق تو میرا غم نہ کر، یعنی صدیق نو اپنی فکر نہیں سی، نبی دا غم سی. اور کئی لے کے نبی کو لے کے نبی دے کرو کھا کے خوش ہوندے رہے، کہ کوئی نبی نو کھوا کے بیٹی دے کے خوش ہوندا رہا. انہاں دا مقابلہ کرنا، انہاں دا آپس مواصلہ کرنا. سننا ذرا بابا جی آندے نے صدقے میں جاواں اچیاں حکمتاں والیا، کسے اچا محل کسے قلعہ بنا لیا، پر جالے دے اندر نبی بچا لیا. سمجھ نہیں آندی تیری کسے تدبیر دی، چوک وسندی دتی. فرماندے کی نا 3 دن بعد سونے نے غار نو چھوڑیا، ہتھاں دے نال سونے نے جالے نو توڑیا. کبوتراں نو حکم دتا اڈ جا جوڑیا، حرم وچ حمد کرو رب قدیر دی. ہن کبوتر اڈن لگے تے گل کی کرتے نے، نال زبانوں نا عرضاں سنائیاں سی، نال زبانوں نا عرضاں سنائیاں سی. کرے معاف جے کوئی ہوئیاں کوتاہیاں سی. نبی محمد ساتوں خدمتاں کروائیاں سی، قسمتاں ساڈیاں گئی فلکاں نو چیر دی، چوک وسندی دتی. صدقے قربان جاواں میرے آقا باہر نکلے، آقا میرے باہر نکلے تے میرے آقا کی دیکھ دے میں، میرے آقا علیہ الصلوۃ والسلام اور جناب ابو بکر صدیق جا رہے نے جب جا رہے نے مگروں سراقہ بن مالک آیا تے آندے نے سونیا آ گیا ہے. آقا فرماندے نے ابو بکر جیڑے رب نے گھروں بچایا، راہ چ بچایا، گھر چ بچایا، او رب ہن وی بچا کے وکھائے گا، اور رب ہن وی بچا کے وکھائے گا. تے کی ہویا؟ وہ گھوڑے تے بیٹھا ہے، میرے آقا دے قریب قریب آ رہا ہے. میرے آقا پڑھ دے شاہد الوجوہ منہ سے پڑھ کے او دے ول پھوک ماری، او دے گھوڑے دیاں لتاں زمین تے تس گئیاں. آندا مینوں معاف کر دے، وہ نبی میرا رحیم سی، کریم سی، رؤوف الرحیم سی. آکیا معاف کیتا. پھر وہ دن وہی گل آئی، پھر گھوڑے تے چڑھیا، پھر لتاں انج ہوئیاں، پھر معافی منگی، پھر آقا نے معاف کر دیتا، پھر نیت بدلی، پھر تیجی واری انجی ہویا. ہن پھر معافی منگدا، آندا جی میں وعدہ کرنا، میں لکھ کے دینا وا، میں تواڈے پیچھے نہیں آواں گا. آقا فرماندے نے جے تو وعدہ کرنا تے نبی دی زبان چوں بشارت سن لے، اور سراقہ تینوں تب تک موت نہیں آئے گی جب تک تیرے ہاتھوں میں کسرا کیسر دے کنگن نہیں آن گے.
دور فاروقی آ جاندہ ہے، سراقہ بن مالک بیمار ہو گیا، حکیم طبیب آئے، ڈاکٹر بھی آندے نے تھوڑی دیر دا مہمان ہے، چند گھڑیاں دا مہمان ہے، تے سراقہ آندہ غلط آندے ہو، او حکیمو غلط آندے ہو، طبیبو غلط آندے ہو، امیر المومنین آندے، او تینو بہتا پتا، او تیری نبض ویچ کے دس دینا ہے، آندہ امیر المومنین جی اللہ ذوالجلال دی قسم ہے، سارا جہان غلط ہو سکتا ہے، نبی دی زبان جو نکلیا جملہ غلط ہو سکتا، نبی نے کہا سی جب تک کسرا تے کیسر دے کنگن ہتھاں وچ نہیں آؤں گے تب تک تینو موت نہیں آئے گی۔ امیر المومنین جی اجے کیسر و کسرا جیڑا او فتح نہیں ہویا، او دے کنگن میرے ہتھاں وچ نہیں آئے، مینوں موت نہیں آ سکتی، تے میرے آقا علیہ السلام نا ایک اگے نکلے اگے ایک خیمہ جنگل وچ نظر آیا، خیمہ کتے جنگل وچ، ایتھے تے اسلام آباد سیکٹر کے جان مال محفوظ نہیں، میرا صدر یہی آندا مینوں خطرہ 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 خطرہ، عوام دی انہیں حفاظت کھے کرتی آپ ہی خطرہ۔ میرے آقا آندے نے ابو بکر لبیک وصادق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونے حکم فرمایا بھوک لگی ہے، اما جی نو پوچھو او بکری بنی نے وہ دودھ چو کے تے اج دا ہوندا ماردا مکی دو، بکری بھی لاندا اگے مائی بھی اگے، کلی جلی کلا ہر چیز میں۔ اگلے دن پیر صاحب کا کرامت نامہ بھابی صحیح کرپ دے ساجے اور صحیح آدھے سارے پہلے ہی مان لیں گے تو یہ کام نہ ہوتا ہوتا کہ نہیں انج۔ میرے آقا آندے نے ابو بکر پوچھ تے مائی کدی میرے آقا دا چہرہ تک دی ہے، کدی صدیق دا چہرہ تک دی ہے۔ اما جی کو کھان پین چیز دیو، آندھی مہمانوں اللہ ذوالجلال دی قسم ہے جدوں دی میں پیدا ہوئی ہاں اج تک ایویں دے مکھڑے ویکھے نہیں، ایویں دے مکھڑے ویکھے۔ آقا آندے نے اما جی واری جایا جے صدقے جایا جے سانو بھوک لگی ہے کو کھان پین نو چیز دیو، آندھی ہے میریاں قسمت اج پرونے آئے نے تے گھر وچ کھان پین نو چیز بھی کوئی نہیں، تیرا جتوں لنگ جے اوتھے ہرا شتالا بھی جڑا سک جاندا ہے تے جتھے میرا پیر لنگ جائے اوتھے برکتاں ہی برکتاں۔ آقا آندے نے اما جی وہ بکری چوک کے پیاس وہ پرونیو وہ بیمار لاگل باجوں نے نہیں دودھ اما جی چوکے پہ آ دیو چنگے تھی پرونے ہو، میں تھوڑا چہرہ وینیا تے قربان جان میں جی کردا سبحان اللہ، قربان جانی تو تھوڑیاں گلاں سننیاں تے میں حیران ہوندیاں ایڈے سونے چہرے یہ میری گل ہی نہیں سمجھدے۔ آقا آندے نے اما جی چلو چون دی اجازت ہی دے دیو، پھر کہہ ذرا چون دی آگے تے چو لئی ہے سرکار فرماندی، جڑا نہ آکھے کرو دے تو انا للہ ہوگی، آگے تے چو لئی ہے سرکار فرماندی،
جاؤ چولو مائی عرض سنام دی پیر میرے دی ذات ہاتھ تھنانو لام دی نہر دے وانگو بکری دودھ اولیر دی میں تے کہا کرنا بکری بھی اس دن دے انتظار وچ سی کدو آمینہ دا لال آئے گا تے رنگ لگن گے آواز ہوندی ہوئے گی اے بکری ہے اگے تیری نسبت مائی وال سی آج آمینہ دا لال آن لگائی کتے انکار نہ کری آکان دے نے مائی برتن لیا مائی نکی جی کولی لے کے آئی نکی جی کولی نکا جیا ڈول لے کے آئی او بھی پر گیا ایک ہور دونا لے آندا او بھی پر گیا آکان دے نے اماں جی ہور برتن لے آؤ او بھی پر گیا ایک ہور برتن لے آندا او بھی پر گیا آکان دے نے اماں جی برتن لے آؤ مائی پجی پھرے ادھر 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 وہ گجرا والے دی سٹیل مارکیٹ نہیں تھی وڈے اتو بٹھل لے ہوندی وڈے جڑے نے وہ کیوں نہیں آندے نے اور جنہیں نے پانی پائی دا ہاں کپ دو نے پانے اور پانی والی ٹینکی جڑی جچو پوری کھول کے پانی پی گیا آندا مام جسے نہ آئی دا لو نوی تفسیر سن لو سویرے نکلے گی تفسیر حافظ ارشد صاحب دی بیا اللہ دے بندے وہ بیاواں تے شادیاں تے لیاوندے نہیں اونی ماں کہندے شادی ہے اونوں پنجابی تے حمام کہندے آندے اللہ اللہ چلو ٹھیک ہے بھائی مان لیا اگوں موسم بھی سردیاں دا آ رہا بھائی ہاں بھائی جنہاں کول نہ گیس ہویا اونوں لیا کے مہم بنا کے ٹوری تھلے رکھ کے لایا مفید مشورہ اج بغیر فیس تو تانوں ملے اللہ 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 مائی پجی پھرے دوڑی پھرے نٹھی پھرے دودھ مکدا نہیں پاندے لب دے ہن اگلی گل وے تو کی کرنا رام دی بوٹی ہوا مریدا رمیر کہنا چلو آ کے پھرنی حلوہ پھرنی جڑی پھیرے مولوی نو ایمان تو حلوہ جڑا پلستر کرے اندر جا کے تے سارا گوشت کھا کھو کے نا ہڈیاں ادھر تینوں موت پی مرنے تینوں نہیں لنگدی کہ میرے آقا فرماندے نے پیارے ابو بکر پہلا آپ نہیں پینا عامر بن فہیرہ نو نہیں پلانا سب تو پہلا پلانا تے مائی نو پلانا یہ بھی سنت تے کبھی عمل کریا کر مائی نو پی آیا اور پی آدھی بات نہیں پیٹھا چڑھا آقا آدھے نے عامر بن فہیرہ نو پی آؤ عامر بن فہیرہ نو پی آیا صدیق تم بھی صدیق پیتا اور صدقے جاوا جس جگہ تے صدیق نے لب رکھ کے پیتا اوتھے ہی لب رکھ کے میرے آقا نے پیتا تیرا اندر نال نہ بئی کی تو خطرے دی کہیں دن منجی تے نال نہ پئی کلا ہی بیٹھا جی کرسی تے باندر بایا بندے تھلے باؤ جی تو کوئی سونے دی چیز ہے کتے بمے تو نال نہیں بہ سکتا تے جگاں دے پیر جدوں کوئی آندا گوڈے نال گوڈا لا کے بٹھاندے فرق تے ویکھو ذرا دودھ مکدا نہیں آقا فرماندے نے اماں جی اجازت دیو سی چلے آندی یہ رب دا واسطہ جی شام تک رہو
اللہ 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 کہ تیرا جی تر گئے آدھے نے یار اونی وری آن تو پہلا ٹینکی کو لیے پھڑکیا ہوئے یار ننگے تے اسی پہلا پھڑکے ہوئے ہے جتے میرا پیر اجی تو ننگ دا گیا رنگ لاندا گیا جتو ننگ دا گیا رنگ ہاتھ چکے اجی تو ننگ دا گیا رنگ جتو ننگ دا گیا رنگ لاندا گیا تے گل سن لو ذرا آقا نو آندی ہے مائی خدا واسطے شام تک رہو میرا خامد آئے گا تو آڈے چہرے دی زیارت کر لگے رب نہیں کرنی آقا چلے گئے آقا چلے گئے یہ خامد آیا خوشبوا خوشبوا ہلے ہلے تے برتن پرے پرے آندا آ کی ماجرا آندی ہے دو شہزادیاں دے چہرے والے آئے سن آندا انہاں دے ہلیے کیویں دے انہاں دے چہرے کیویں دے آندی ہے کی دساں تے کی نہ دساں جدوں چپ کر کے بہندا سی دل کردا سی چپ کر کے بیٹھا رہے تے اینوں ویندا ہی رہی ہے تے جدوں بولدا سی موتی رولدا سی تے پتہ کی آندا نی او تے سونا نبی غفاری سی جس دی خاطر میں ایک عمر گزاری سی کہ نہ روکی تو اس دی اسواری سی کردہ زیارت میں اس بدر منیر دی چوک وسندی دتی بکریاں بن کے مگر ہی ٹر گیا اجے میرے آقا مدینے داخل نہیں ہوئے اجے میرے آقا مدینے داخل نہیں ہوئے اے مگر ہی رلیا چہرے تک دیتے آندا اشہد اللہ الہ ذرا گونج کے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ گل مکان لگا جے گل مکان لگا جے میرے آقا مدینے میں داخل ہو رہے نے کون داخل ہو رہے ساڈے تیرا پیر والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وما رميت إذ رميت ولكن الله رمى یا ایھا المزمل یا ایھا المدثر میرے آقا اور میں اٹھے آپس وچ لوگ بھائی بغیر دعا دے نہ کوئی جایا جے دعا کر کے جایا آپس وچ گلاں باتاں ہو رہی ایک گھر ایسا بیوی آندی ہے خامرا ساری زندگی یہی کم کرتا رہا کہ اج نبی آ رہا ہے تے تینوں فکر ہی کوئی نہیں تے خامد اگو جڑا جواب دیندا آندا نہیں کروا لیے ام ایوب میری ایک گل سن لے جے تے نبی نو غریباں نال پیار ہویا تے نبی نے
ساڈے بغیر ہور کسے ول نہیں جانا. جے نبی نو امیراں نال پیار ہویا تے ساڈی واری آونی نہیں آونی. تے ادھروں سواری مدینے چ داخل ہوئی. ہر کوئی اپنے گھر ول جان دی کوشش کردا ہے. آقا فرماندے نے آپس اندر جھگڑو نائی پکڑو نائی مہارو. ڈاچی ساڈی عمل کرے سی حکم جویں سرکارو. او جڑے نا ہر گھر آپ آپ تیاری تو فرماتے کی نے جس گھر جس دروازے سامنے ڈاچی جب پہنچے وہ کرن خیال دلوں وال اپنے وہ اگا روانہ ہووے. شہر تمامی پھریا ڈاچی کتے ملے ایوب انصاری. جس دا منہ اس دے آنگن پہنچی حضرت دی سواری. اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے. اعلان ہو چاچا جی اکرم صاحب کہہ رہے ہیں کہ میری والدہ بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ انہوں صحت عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما. مولا کریم اپنے پیغمبر علیہ السلام دا پکا سچا تابع دار بنا. میرے اللہ جنہ دی اولاد نے اولاد عطا فرما. اللہ جنہ پانا دے ویر نے نیک ویر عطا فرما. اے میرے اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما. اللہ جڑے جڑے بھی بیمار نے اللہ اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ نصیب فرما. اللہ جڑے جڑے بھی بیمار نے اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ نصیب فرما. اللہ جنہ دی اولاد نے نیک اولاد عطا فرما. اللہ جنہ دیاں گودا خالی نے ہریاں فرما. میرے اللہ جنہ دی اولاد نے نیک اولاد عطا فرما. اللہ جنہ دے ماپے فوت ہو گئے نے اللہ انہاں دیاں غلطیاں کوتاہیاں معاف فرما. اللہ جنہ دے ماپے بڈھے ہو چکے نے اللہ انہاں دے حال تے رحم فرما. اللہ جنہ دے ماپے وڈیرے ہو چکے نے اللہ انہاں دے حال تے رحم فرما. اے میرے اللہ سانو سارے نیک تے ایک بنا. اے میرے اللہ کتاب و سنت دا بول بالا فرما. میرے مسلک دا غلبہ تے چرچا فرما. اللہ جنہ دا پروگرام کیتا کروایا اہتمام کیتا حصہ پایا تعاون کیتا سنیا سنایا میرے اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.